عائشہ صدیقہ پوچھ دیا یا رسول اللہ قیامت والا دن کیویں ہونا ہے؟ اللہ دے پاک پیغمبر دی سیج وچھاون والی اما عائشہ نے جداں پیارے پیغمبر محمد پاک کول سوال کیتا ہے، اللہ دے پاک پیغمبر نے آکھیا اے میری محبوبہ عائشہ جداں قیامت والا دن ہونا ہے ہر کوئی مجھو ننگا وداؤ سی، نہ قمیضاں پائی ہونیاں نہ شلواراں پائی ہونیاں۔ اللہ دے پاک پیغمبر دی محبوبہ عائشہ فرماندیاں یا رسول اللہ اس دیاڑے حیا ایک دوسرے کو نہ آسی۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا اے میری محبوبہ حیا تاونے کہ ہوش ٹھکانے دے اندر ہوئے، جداں پیغمبراں دے بھی ہوش ٹھکانے دے اندر نہیں ہونے حیا کیویں آوے کائنات دے اندر؟ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اما عائشہ نے پوچھا یا رسول اللہ اس دیاڑے قیامت والے دن تہاڈا کی ہونا ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے میری محبوبہ جداں قیامت والا دن آنا ہے عرش معلا دے سجے پاوے نال کھلو کے سوا رون دے ہور میں محمد دا کم کوئی نہیں ہونا، میں رو رو کے آدا پیا سا امتی اللہ میری امت نو بچا لے، اللہ میری امت نو بخش چھوڑ۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے اتے قرآن نازل ہون والے دے اندر اللہ کریم نے جڑے مشرکان انہاں دیاں نشانیاں دس کے آکے جب قیامت والے دن مشرکان حاضر ہونے تکے پیٹ کے آدھے پہ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے افسوس مر گیا سے دنیا دے اندر اساں اپنے وڈیرے تے اپنے دوستاں دے مگر نہ لگے ہوندے، اج اساں اے جہنم دے عذاب کولوں بچ ویندے۔ دنیا دے اندر اساں دے اسے او شرارتی جا رہے ہیں او وہابی جا رہے ہیں، اج دنیا دے اندر اساں انہاں دے مخالفت نہ کریں دے تا اج آخرت والے دن سانو اللہ جنت والا انعام دے چھوڑ